در حقیقت علی پیر سنیا دہے در حقیقت علی پیر سنیا دہے شور جھوٹے مریداں مچایا ہی کیوں در حقیقت علی پیر سنیا دہے در حقیقت علی پیر سنیا دہے شور جھوٹے محباں مچایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں تک یہ دا الزام لایا ہے کیوں در حقیقت علی پیر سنیا دہے شور جھوٹے مریداں مچایا ہے کیوں اس علی نال جس دا نہیں پیار ہے او بدبخت بے شرم مردار ہے سمجھے بدبخت بے شرم مردار ہے اے جیاں شخص دوزخ دا حقدار ہے اے جیاں شخص دوزخ دا حقدار ہے ایسا مردود دھرتی تے آیا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں تک یہ دا الزام لایا ہے کیوں ذرا زور نہ لگو سبحان اللہ جے کر تکیا جیز ہوندا شاہ کردہ بن کربل وچ او جتھا دشمن پانی بند کیتا اس مارو ملک جنگل وچ پائے تیر چھوٹن بن بن کے سیڑا اس مارو ملک جنگل وچ توڑ تھی قربان گیا گھر سارا نہیں آیا فرق عمل وچ ذرا زور نہ لگ سبحان اللہ جیڑا من کلت مولا لقب پا گیا فاتح قرآن دا قاری قرآن دا فاتح میدان دا قاری قرآن دا فاتح میدان دا جینو ساری خدائی اکھے مرحبا جینو ساری خدائی اکھے مرحبا اس علی تو تے تکیا کرایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا لوگاں تک یہ دا الزام لایا ہے کیوں اے علی پیر سنیا دا خیبر شکر جے علی نے دیتے کفر دے کوٹ بن کفر دے کوٹ سونے علی نے بنن جہاں دل ٹھردے زور نہ لکے سبحان اللہ اے علی پیر سنیا دا خیبر شکر
جے علی نے دیتے کفر دے کوٹ بن جس نو ساری جس نو مرحب جے نام ور بیٹھے من جس نو مرحب جے نام ور بیٹھے من سبھی منبر مصلا کھسایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں تکیے دا الزام لایا ہے کیوں در حقیقت علی پیر سنیا دہے شور جھوٹے مریداں مچایا ہے کیوں جیڑا ممبر مصلا بیٹھا کھسا زندگی بھر عمر تو ڈرداریا زندگی بھر عمر تو ڈرداریا راج ملنگا بنایا ہے مشکل کشا ذاکراں کوڑتے سچ رلایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں بابا حسنین دا شیر دارین دا لوگاں تکیے دا الزام لایا ہے کیوں جو علی بڑے صدیق دا مقتدی دست صدیق تے بیعت جس نے کی تھی دست صدیق تے بیعت جس نے کی تھی آج ننگا دھڑنگا نو کیوں زد پئی نال نانے نال ساڑے اینا ویر پایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا لوگاں تکیے دا الزام لایا ہے کیوں ذرا زور نہ لگ سبحان اللہ مجتہد لکھائے عقیدہ تیرا زندگی بھر علی کر کے تکیا رہا مجتہد لکھائے عقیدہ تیرا زندگی بھر علی کر کے تکیا رہا پیو دی سنت کیویں پتر کیتے قضا پیو دی سنت کیویں پتر کیتے قضا گھر دا گھر کر بلا وچ کوہایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں تکیے دا الزام لایا ہے کیوں گر عمر نال آونج علی دانا ام کلثوم دا کیوں نکاح کر ڈسا ام کلثوم دا کیوں نکاح کر دیتا میں دساں جو تیرے مجتہداں لکھا میں دساں جو تیرے مجتہداں لکھا مسئلہ ایسا تے اج تائیں چھپ
چھپایا ہے کیوں؟ بابا حسنین دا شیر دارین دا لوگاں تک یہ دا الزام لایا ہے کیوں؟